سندیلا اور ذکر محمد والے محمد بیان فرمان گے اور انہوں نے فوراً بعد جناب غلام قمر بٹی صاحب اور ذکر محمد والے محمد بیان فرمان گے اور انہوں نے فوراً بعد سیدزادہ سید مقرب عباس کرمانی آپ شیرگڑھ اور ذکر محمد والے محمد بیان فرمان گے. التماس دعا برائے معرفت حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولی کل حجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وآلہ ابائے فی ہذہ ساعت و فی کل ساعہ ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینا حتی تسکنہو ارزاقا توعا واتو متے آہو فیہا طویلا. یا ربا صلی علی محمد و آل محمد و اجل فرجا قائم آل محمد. اے میرے رحمان رحیم اللہ الہی عبادت قبول فرما. اللہ ساڑھے بارہویں امام علیہ السلام دے ظہوری تاجیل فرما. الہی قائم دے ظہوری تاجیل فرما. اللہ ولی العصر علیہ السلام دے ظہوری تاجیل فرما. آمین. سارے رل کے اکسو کیونکہ وقت دے امام دے ظہور دی دعا منگدا پئی. اللہ اپنی عظمت دا واسطہ ہی شیر اللہ العظم علیہ السلام دے ظہوری تاجیل فرما. الہی مجلس پاک دے جتنے بھی بانی ہیں سارے دے رزق وچ عزت وچ بخت وچ صحت وچ زندگی وچ کاروبار وچ خیر وچ بے بہا اضافہ فرما. بالخصوص بھائی نام عباس دی الہی زندگی دراز فرما. اللہ انہا مومنان دا ٹر آیا قبول فرما. اگر ناندے وچ کی مومن بیمار ہے تو مالک شفا عطا فرما. اللہ مجلس پاک وچ کی مومن زادار بے اولاد ہے تو ماتمی بیٹا عطا فرما. پیارے بھائی رائے اکرم صاحب دے الہی زندگی دراز فرما. دعاواں میں ساریاں تواڈے واسطے منگدا پیاں. آمین. رل کے اکسو اللہ اپنی عظمت دا واسطہ ہی انہاں مومناں نو اس سال کربلا مولا دی زیارت نصیب فرما. الہی نجف اشرف سامرہ کاظمین اور روضہ رسول دی زیارت نصیب فرما. بھائی ساؤنڈ والے دی لائیو والے دی الہی ڈیوٹی قبول فرما. الہی سڈی پہلی اور آخری دعا اللہ کربلا دے وارث ظہوری تاجیل فرما. ایک صلوات تلاوت فرماؤ جو دعا مستجاب ہو جائے. اللہم صلی علی صادق آل محمد پہ فرمیندن جڑا بندہ سڑی مجلس وچ بلند آواز دے نال درود پڑھے او دے رزق وچ کمی نہیں ہو سکتی. اللہم صلی علی. الحمدللہ بانیان الوعد وفا ہو گیا اور ممبر امام حسین علیہ السلام تے آ کے عزت دار عزاداران دی زیارت نصیب ہو گئی. میں کافی سفر کیتا ہے توڑی زیارت واسطے اگے بھی ایک لمبا سفر کرنا ہے. گرمی بھی ڈاڑی ہے کوئی لمبا نہیں پڑھنا. مقصد حاضری ہے میں آ گیا وعدہ وفا ہو گیا. اچھا بسم اللہ. نوکری سے ضرور نوکری ہوئے گی. بسم اللہ. بڑا سونا ماحول ہے مجلس پاک دا اور بڑے ہی عقیدت والے میرے مولا دے عزادار مجلسی تشریف فرماؤ. لیکن جی میں میرا دل آدھا ہے پچھلے عزادار نیاز مولا اگر ایک فٹ اگر اگے آ جائیں تو ماحول مزید بہتر ہو جائے. اے درمیانی جڑی جگہ پہ یہ پر ہو جائے گی. انکل جی بسم اللہ. تکلیف دی معذرت کیونکہ مجلس پاک تو سنا نہیں ہے سفر بھی تواڈے واسطے کیتا. نعرہ تکبیر. جی میں خالق اکبر دا نام بلند ہے پوری ہمت نال نعرہ تکبیر. نعرہ رسالہ. سارے بولو نعرہ رسالہ.
नाराया हैदरी। हर बंदा बोले नाराया हैदरी। हाथ ऊंचे होवे नाराया हैदरी। हाथ अलमदी शबी बना के बोलो हक नाराया हैदरी। माशाल्लाह। इजाजत है जी, जिक्र पाक शुरू करिए अंकल जी। मैं एक आवाज थोड़ा खोल दे सो, थोड़ा इको भी खोल दो। सलवात हिक्का पढ़ो ते ऊंची पढ़ो। अल्लाहुम्मा सल्ली अला। जनाब भाईजान पहुंच आयो। माशाअल्लाह। ला हौल वला कुव्वता इल्ला बिल्लाहिल वलिय्यिल अज़ीम। बिस्मिल्लाह। सलवा अल्लाह मदुलिल्लाह रब्बिल आलमीन। बिस्मिल्लाह करा। वल्लो आकिबतुल मुत्तकीन वल जन्नतुल मुमिनीन वल नारु लिल काफिरीन वल मुनाफिकीन। बेशुमार वसलाह सलाम अला सय्यदना अंबिया वल मुरसलीन बर अज़मते मुस्तफा सलवा। ववसियही व वज़ीरही व खलीफतही व वारिसे इल्मिही इल्मिल अव्वलीन वल आखिरीन अली वलीदी शान ते ऊंची सलवा। थोड़ा सहारा दे सो। अल्लज़ी शम्स मर्रतैन ज़रबातो अलैना। बिस्मिल्लाह करो। मेहरबानी जना। फी यौमिल खंदके अफज़लो मिन इबादते सकलाइन नाराया हैदरी। माशाअल्लाह। थोड़े सुन दी क्या बात है। बड़े कीदत वाले मेरे मौला दे अज़दार मजलिसी तशरीफ फरमाओ। बगैर किसी इंतज़ार दे पहली सतर तुहाडे हवाले। मैं मजलसां चाहता होंदा भी पहले लफ्ज़ां ते सारे बोल पे करो, अगे राह जाने ते शाह जाने। और अंकल जी मजलसां विच ये भी याद आउंदा कि मजलिस इमाम हुसैन अलैहिस्सलाम विच आके इतनी बात ज़हन विच रख के बाना कि बंदे नहीं बंदियां दे अकीदे बोलदे। हाथ खोल दे सो। हाथ अगर अब्बास दी अमानत है तो हाथ खोल दे सो सही। चार सतरां संभाल के तुहाडे हवाले। मेरी मर्जी है आई दी इस पाक मजलिस विच मैं मौला अब्बास अलैहिस्सलाम दी फजीलत बयान करके सारे मौला अब्बास अलैहिस्सलाम दे नौकर तशरीफ फरमाओ। पहली सदर ते मैनू पता लग जा सी भी मजलिस विच हाजिर कितने बैठे न, गैर हाजिर कितने बैठे न। तू सज्जे खब्बे वेख्या सदर जाया हो गई तो मैं मिंबर तू सलाम कर जासा। अगर पूरा मजमा अगर हाजिर होया
تو پہلی صدر تے مجلس کروٹ لے جائے گی. میری مرضی ہے اس ہستی دی میں نے ویکتے صدر تیرے حوالے کرم فضیلت بیان کر کے جاواں جڑا 4 شبان نو علی دے وہڑے علی بن کے آیا. جسد بھئی مالک عباس ہے ماحول تو تھوڑا بے نیاز ہو کسی مہربانی سے جڑا 4 شبان نو علی علیہ السلام دے ویڑے توجہ علی بن کے آئے. یہ ضروری نہیں بدعات ڈھیر ملے تے واہ واہ ڈھیر نہیں. مقصد ہے معصومین علیہ السلام دی فضیلت بیان ہوئی جائے. ممبر امام حسین علیہ السلام توجہ. ہاں بھی جتنے حاضر بیٹھے ہو میرا دل آدھا ہے کہ فضیلت عباس علیہ السلام دی بیان ہوئی جائے آئی دی اس پاک مجلس اور فضیل دی ابتدا انکل جی معصومین علیہ السلام دے فرمان تو ہوئی جائے. فرمان تے بندے بول دے تھوڑے لیکن میری کوشش ہوندی ہے بھیا قرآن چ پڑھیے یا امام دا فرمان پڑھیے تو چلو وے دیں بھیا جو مصطفیٰ دے فرمان تے چلو کتنے بندے بول دیں جے اتھے بیٹھی ہو تو مجلس ہو جانی چاہی دیئے. بھائیو یاد رکھے زمانہ نبی نے فرمایا اولنا محمد. ہاتھ کھول دے صدر سنبھال کے تیرے حوالے کرا. ویکھو نا تسی مولا دی عزدار اسی ذاکر ممبر امام حسین علیہ السلام تو ساڑھا حق بن دے ممبر امام حسین علیہ السلام تے آ کے یا قرآن پڑھئے یا امام دا فرمان پڑھئے. ہاتھ کھول دے سو یار. ہاتھ اگر عباس دی امانت ہے تو ہاتھ کھول دے سو. تو میں بغیر کسی انتظار دے اپنے فضیل دی ابتدا نبیان دے سلطان نبی دے فرمان تو کرن لگا. یاد رکھ زمانہ نبی نے فرمایا اولنا محمد. زمانہ گلہ ساریاں چھڑے زمانہ کچھ عقل کر کے مصطفیٰ دی حدیث تے ذرا غور تک کرے جہڑا زمانے دی نظری چا پہلا ہے وہ خود پہ فرمائیں دے لوگوں سن لوگو اولنا محمد ساڑھا پہلا بھی محمد. دیکھو پورا مجمع اگر ساتھ دے وے میرے جوان بھائی میرے بزرگ جوانہ کول داد ہوندی ہے بزرگاں کول دعا ہوندی ہے. چلو دعا دی خاطر میں ایک ستر رکھن لگا. پورا مجمع اگر ساتھ دے وے مصطفیٰ دی ایک حدیث 17:4 تو میں مصطفیٰ دی حدیث مکمل تلاوت کر دیندہ. بھائیو یاد رکھے زمانہ نبی نے فرمایا اولنا محمد و اوسطنا محمد و آخرنا محمد و کلنا محمد. ہر مجلس چاہتا ہوندہ بولے ہو جاندہ بولن باہر میں امام دی ذات نو چنگا لگدا ہوئے. دوسرا بولے تو کیا فرق ہے نہ بولے تو کیا فرق ہے. پورا مجمع اگر ساتھ دے وے اور رل کے انہا 4 سطران دا ترجمہ کردیے. مصطفیٰ نے فرمایا لوگوں سن لوگو اولنا محمد ساڑھا پہلا محمد ساڑھا درمیان اللہ محمد ساڑھا آخری محمد. بعد اچ مصطفیٰ نے فرمایا لوگوں سن لوگو کلنا محمد سارے محمد. اپنے میں آرتے سارے محمد اتنی بات ذہنے چا رکھ کے بمیں او جنو سارے محمد رل کے آکھیں کہ تو ساڑھا علی ہے اس ہستے نو عباس آدھے. پیچھے رہ گئے ہوتے ستر ہوا جڑی میں آگ چھوڑیے جی کرا. مہربانی سائیں مہربانی. ماحول تو تھوڑا بے نیاز ہو توجہ. اور آپس دی بات ہے میرا گھر ہے کیونکہ جتھے مولا دے منن والے ہوندے نوتے گھر ہی ہوندا ہے. آپس دی بات ہے انکل جی بھائی جان بزرگو اے فرنٹ والے جو چپ کر جاویں تو موڑ پچھلیاں دی تا خیر ہو گئے. دوسری سطر تے پتو کیا لیا تینو علی دے وہڑے علی ٹردہ نہ بھی کھاواں اپن میں آرتے سن تینو علی علیہ السلام دے وہڑے علی ٹردہ نہ بھی کھاواں. میرے تھے آمن دا فیدہ ہی کوئی نہیں. ہاں بے جتنے حاضر بیٹھے ہو مجلسی چو بول دا او بندہ ہے جیڑا حاضر ہوئے. گرمی بھی ڈاٹی ہے تے کوئی لمبا نہیں پڑھنا. تو سی سجے کبے بیکھیا ستر ضائع ہو گئی تو دکھ لگے گا. جتنے محنت پسند زدار تشریف فرماؤ. ویک سو میرے علیہ پاسے دل کرے تو واہ واہ کرنا کوئی میرے تے احسان تا کرنا نہیں. معصومین علیہ السلام دی فضیلت بیان کردہ پیاں. علی علیہ السلام تیرے اول امام اپنے وہڑے تشریف فرمان. میری پہلی مجلس نہیں میں پہلی پڑھدا نہیں پیا تسی پہلی سندے نہیں پہ بڑے عقیدت والے میرے مولا دی عزدار مجلسی تشریف فرماؤ. تیرے اول امام اپنے وہڑے تشریف فرمان. علی علیہ السلام دی نگاہ پہ چاچا علی علیہ السلام دے سامنے علی دے ترائے پتر آ رہے
ہون اپنے معیار تے اپنے معیار تے جویں تیری دھرتی تے عطا ہے میں نوکر سہی علی علیہ السلام توجہ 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 علی علیہ السلام بیڑے تشریف فرمان علی علیہ السلام دے سامنے علی علیہ السلام دے ترائے پتر آ رہے سجے حسن کبے حسین ستر میں اس پنڈال وچ آکھواں اللہ کرے انشاءاللہ میں سمجھا لواں اور سارے نے سمجھ آ جائے سجے حسن کبے حسین درمیان وچ علی دا 90 کلا پتر عباس سلام ہے مہربانی صحیح مہربانی سے چلو 70 میں وٹوا کے پڑھدا نوکری ہے جی سجے حسن توجہ پڑھا 70 دیسو قیمت جتنے حاضر بیٹھے ہو سجے حسن کبے حسین پڑھے لکھے عزدار تشریف فرماؤ تے میری گلیں ہی پڑھیاں لکھیاں سجے حسن مول کے چاہے فضائل پڑھیا جتھے بھی تلاوت کر کے جاندہ سجے حسن کبے حسین اے بچیاں تے تھوڑا کنٹرول کر سو تو میں تائیں پڑھ سا سجے حسن میرے علیہ پاس سے ایک سو سجے حسن کبے حسین یعنی کہ 2 افتاب امامت دے درمیان ہے کمر بنی ہاشم ناظم ممبر بھائی اللہ عزت دے بھی بسم اللہ سجے حسن توجہ طاقتہ نہیں گیا جناب سجے حسن کبے حسین میرے الفاظ سے سجے حسن توجہ سرکار میں مسیبی بندہ مسیب پڑھ کے لگا جاؤں لیکن فضائل دیاں 4:17 وہ فقط توڑی محبت تلاوت کردہ پی توجہ سجے حسن کبے حسین یعنی کہ 2 افتاب امامت دے درمیان اچ سارے دسو بھئی درمیان اچ کمرے بنی ہاشم 70 ہے سمجھا لے تو انشاءاللہ داد بھی ہو جائے گی دعا بھی ہو جائے گی بھئی جتنے حاضر بیٹھی ہو اتھے آندہ ہی ہوئے جندہ بولن سائیاں دی ذات نو چنگا لگدہ ہوئے بھائیو یاد رکھے زمانہ جیملے علی علیہ السلام نے اپنے ترائے پتروں نو ویکھیا اور 3 پتروں وچوں اپنے 90 کلے پتر عباس نو ویکھیا علی علیہ السلام نے جلدی دے نال مصلی بچایا مصلی بچا کے علی علیہ السلام نے سجدے وے سر رکھیا سجدے وے سر رکھ کے تیرے اول امام نے فرمایا اللہ تیرا شکر اللہ تیرا شکر ہاں بھائی اپنے معیار تے آنا مون ویدہ کتنے ہاتھ ہیں جن ہاتھاں تے مولا عباس دی مورے اللہ تیرا شکر میں بڑا خوش ہوں تم میرا کوئی ادھار نہیں رکھیا جدو بار بار تیرے اول امام نے فرمایا اللہ تیرا شکر میں بڑا خوش ہوں تم میرا کوئی ادھار نہیں رکھیا خدا فرمایا علی اج خیر تہے آج بڑا خوش ہے علی علیہ السلام نے جلدی دے نال سجدے وچوں سر چایا سجدے وچوں سر چا کے علی علیہ السلام مصلی تو اٹھ کے علی علیہ السلام ٹر دے اس جاتے آئے جتھی علی علیہ السلام دے سامنے علی دے ترائے پتران میں قرآن دی قسم انکل جی 3 پتران وچوں علی اس پتر نو ہاں نہ لایا جڑا علی دی شبی آئی عباس دا نوکر غازی دا نوکر 1 منٹ ہاتھ چاہوے سائیں تکلیف دی معذرت علی علیہ السلام ترائے پتروں وچوں ادھا منٹ ہاتھی تھائیں رکھتے 70 سنبھال کے تیرے حوالے کردہ ترائے پتروں وچوں چاچا بھائی جان علی علیہ السلام نے اس پتر نو ہاں نہ لایا جڑا علی علیہ السلام دی شبی آئے عباس نو ہاں نہ لا کے علی فرمایا اللہ اج سارے ادھار لائے گئے خدا نے فرمایا کی میں عباس نو ہاں نہ لا کے علی فرمایا اللہ تیرے گھر میں تیرا علی آیا میرے گھر میں میرا علی آیا کیڑا شیعہ یار جاندہ ہاتھ لے ہاتھ اچھیوں میں علی لال کلندر سلام ہے بھائی تیرے گھر میں تیرا علی آیا اور میرے گھر میں میرا علی آیا چلو 170 میں اور تلاوت کردہ سنبھال کے ویکھو مجلسوں وچ سارے بولے کرو ہے فرنٹ آلے پچھلے سیڈاں آلے سنٹر آلے اتنے بولن دا جو اجر ملدا ہے اس جو پہلی بات ہے میں تو دس ہی نہیں سکتا توجہ سائیں اتنے بولن دا جو اجر ملدا ہے میں تو دس ہی نہیں سکتا تو میں اتنے معصومین علیہ السلام دا ایک اور فرمان تلاوت کر دیندہ فرمان تلاوت کر کے دسن لگا کہ اتنے بولن دا اجر کتنا ملدا ہے اور قرآن دی قسمیں 6ویں امام دا فرمان نہ ہوندہ سندیلہ 70 ممبر تے نہ کیا تیرے 6ویں امام نے فرمایا لوگو سن لگو جہڑا بندہ ایک 70 آنکھوں گل دے وچ گالے تے میں 70 دسے سے بھی مجلس وچ حاضر کتنے بیٹھن غیر حاضر کتنے بیٹھن تیرے 6ویں امام نے فرمایا لوگو سن لگو جہڑا بندہ پر امام نے فرمایا ہووے بندہ
آئے ہائے پیچھے رہ گئے ہو 70 آگ چھوڑیے تے تنوں سمجھ ہی نہیں آئے تیرے امام دا فرمان نہ ہوندا میں 70 ممبر تے نہ پڑھا 6ویں امام نے فرمایا لوگو سن لگو جہڑا بندہ پر معصومین علیہ السلام نے فرمایا ہووے بندہ ساڈی فضیلت سن کے خوش ہو کے داد دے وے امام نے فرمایا او بندہ اپنے گھر جا کے او ماں دا شکریہ ادا کرے جو حلال دا جایا ہے اس گرمی وچ اتنی داد دعا ہوندی ہے جی میں نے پتہ ہے کیونکہ ماحول ویدا پہ اس گرمی وچ اتنی داد دعا ہوندی توجہ آخری 70 قبول کرو اندے بعد ذکر مصائب کیونکہ اگے لمبا سفر کرنا ہے نالے گرمی بھی ڈاڈی ہے کربلا دی فرشت پورا فضائل ایک پاس رکھیں تے یا 70 ایک پاس رکھیں تے انصاف تیرے اتر آئے گی یا تے ذرا وزن کرنا بھائی کربلا دی فرشت مصائب نہیں میں فضائل پڑھنے لگا جداں خدا کلو پہنچی انکل جی تھاکتا نہیں گیا سائیں میرا میری بات دی سمجھ آ رہی ہے تو کربلا دی فرشت جداں خدا کل پہنچی تو نام عباس تے آ کے اللہ نو رکنا پہ گیا تے خدا نے پوچھیا حسین ایک غازی لڑا ہوئے شبیر مسکرا کے فرمایا پاک اللہ عباس لڑ پیا تن کن وقت اکھنا پوس او بندہ کنجوس ہے یار جڑا نہیں بولیا سلام ہے بھائی اچھا اللہ محتاج نو من سے میں دعا کر کے جا عباس توجہ عباس لڑ پیا تن کن وط اکھنا پوسی عباس لڑ پیا تن کن وط اکھنا پوسی میں نہیں آدھا تو اٹھ کے داد دے بے کے داد دے جی تیرا دل کرے اس طریقے نال داد دے لیکن ممبر تے ہاتھ رکھ کے پیا دا پورا مجمع اپنے پیران تے کھلو جاوے تے شام تک واہ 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 ہوندی روے اوہ داد تھوڑی ہے سندیلے دی پتو کی آلیا 70 وڈی ہے کربلا دی پھر سن بھولیا نہیں چکیا نہیں 70 وڈی آکھن لگا کربلا دی فرشت جدا خدا کو پہنچی نام عباس تے آکے اللہ نے رکنا پہ گیا تے خدا نے پوچھیا حسین عباس لڑا ہوئے شبیر مسکرا کے فرمایا پاک اللہ غازی لڑ پیا تن کن وقت اکنا پوسی عباس تناو کر بولے عباس لڑ پیا تن کن وقت اکنا پوسی عباس لڑ پیا تن کن وقت اکنا پوسی اللہ نے فرمایا حسین وقت کیا کر سے امام حسین علیہ السلام نے فرمایا پاک اللہ میں حسین علیہ السلام تیری توحید دی خاطر اپنے عباس دے بازو کلم کرا دے سا اللہ نے فرمایا حسین ایڈی بڑی قربان ہے وقت میں اللہ ادھار نہیں رکھنا شبیر تیرا میرا اتھے وعدہ ہو گیا کہ تو حسین میری توحید دی خاطر اپنے عباس دے بازو کلم کرا دے سے شبیر میں اللہ ہو کے وعدہ پیا کردہ اتنیاں میریاں مسجدانہ ہو سن جتنے تیرے غازی دے علم ہو سن جڑا عباس تناو کرے دو میں ہاتھ اچھے حق نعرہ آیا حیدری ماشاء وڈے مانا نلی دیاں تھیاں نو علماء لے عباس تے بس فضائل جتنا بھی پڑھیا جاوے 4-17 بس توڑی محبت اچھ پڑھی ہیں فضائل جتنا بھی پڑھیا جاوے تیری میری حسرت کدیں علیحدہ بائے کی سوچی ہی سفران دی تھکی ہوئی سین جڑی شام چٹور ران دی جڑی شام چٹور ران دی ہے وہ فقط مصائب دی وجہ تو ٹور ران دی ہے بانی مجلس نیاز مولا بھائی مصائب پڑھ دا کلوتا ہوں ویک سو میرے آلے پاسے یہ نام بھائی جڑی شام چٹور ران دی ہے وہ فقط مصائب دی وجہ تو ٹور ران دی ہے اور جدوں بھی امام حسین علیہ السلام دا کوئی ذاکر مسائب پڑھ دے نیاز مولا گریہ اتنا ہو سی جتنا بی بی نو منظور ہو سی لیکن ماحول تو بے نیاز ہو کے ویک سو میرے آلے پاسے جدو کوئی امام حسین علیہ السلام دا ذاکر مسائب پڑھ دے وطلی دی دی رو کے آدھئے کوئی تا میرے حسین نو روے ہائے ہائے وہ بندہ مزاجن امیر ہے بھائی جن جدی ہائے نہیں نکلی بی بی آدھئے میں ایڈی غریب ہاں علی دی دی رو رو کے آدھئے اسم بہنہ نو پھراواں دیاں لاشاں تے روڑ کہے نہیں دیتا شالا شیعہ نہ ہوئے یار جدی ہائے نہیں نکلی جدہ علی دی دی آدھئے کوئی میرے حسین نو روے بی بی آدھئے کوئی میرے اکبر نو روے وقت آلیہ دی کنڈ پچھے ایک ہور کالے برکے آلی بی بی ہو دیئے ہائے کریں یار مطن پاسے نال سجاد ہو بھی رومن آلے لوگو جدہ علی دی دیا دینا کوئی میرے اکبر نو روے زینب دی کنڈ پچھے ایک ہور کالے برکے آلی بی بی ہو دیئے جڑی رو رو کے آدھئے کوئی میرے اس نو روے جڑا جیندہ ہاتھ لاش تے گھوڑے بھالی
اللہ مان بھائی ملک چنہ لفظوں تے ذکر دی قسم میرے حصے دیا مجلسہ ہوں دیا رہی وہ بندہ مزاجن امیر یار جڑا صف دی آوی گئی ہے حاضر بھی بیٹھے تھی وہ دی ہائے نہیں نکلی عباس دے آسرے تے پتو کیا لیا او ٹور پئی جنو وہڑے چو ٹوران دا ڈا نہیں فضائل جو مولا عباس دا پڑھے میرا دل آدھا مسائب بھی مولا عباس دا بیان ہویا جاوے مٹیاں تے روانہ لے لوگو یاد رکھے زمانہ چاچا 7 محرم نو علی دیاں دھیاں دا پانی بند ہویا میں ہاتھ جوڑا بار بار واسطہ دیواں تیری منت کراں تیری ہائے نکلے او دا فیدہ ہی نہیں مسائب پڑھاں سائیں دی غربت تیرے اتھو ڈھا نکلے او دا اجر مل سی یہ سر تے ماتم کرنا علی دیاں دھیاں دی حسرتے جنو بھرا دی لاش تے رومن کہہ نہیں دیتا 7 محرم نو آلیہ دا پانی بند ہویا پھر 8 محرم دی رات 8 دا دین 9 دی رات 9 محرم دا دین 10 محرم دی رات تے چڑھ بھی ادامی دا دین مولا دی عزدار بیٹھی ہو شبیر دے زوار بیٹھی ہو ایک واری نیاز مولا تکلیف بھی دین دا پورا مجمع جھولی چاہ کے دعا منگے ندامی دا دین چڑھے آنا زینب دے مان ہوکے آئے میں بہنان دے پردے قربان کر دے وہاں اور انکل جی دوسری دعائے منگداں اگر 10 محرم دا دیں چڑھ بھی پی آئی قرآن دی قسم ارمان کھا گیا ہے غازی نو ایک حملے دی اجازت مل ویندے آلیہ دی جتی شام نہ جاوے آئے ویکو شام گئیے شرابی نال بولیے بازار اچ بے کے ٹر دی رہیے بازار اچ علی دی تھی چادر منگ دی رہیے رو رو کیا دیئے جدہ کلمہ پڑھ دیو تم اسے محمد دا واسطہ میں اسے مصطفیٰ دی نوازیاں ادھاری چادر دیو چاہ اگلے موڑ تے واپس لے کسے حیاء نہیں کیتا اے سارے کم عباس تو بعد ہوئے میں نے ایک گل دا جواب دے کو جیڑا غریب ہوئے نا انکل جی 4 بندے اندے سامنے ہاتھ نہیں جوڑ دا میں توڑا مہمانہ سین دا زوار ایک واری ہاتھ بھی جوڑ دا تو شیعہ ہے تو سنی ہے تو کس سے مسلک نال تلک رکھ دا ہے جو تو کلمہ مصطفیٰ دا پڑھ دا ہے تیری آئے نکل جائے گی ایک روایت کر کے ایک وین پڑھ کے ممبر میں بھائی دے حوالے میں ممبر تو سلام پیا کر دا ایک گل دا جواب دے او جیڑی سین بازار اچ بے کے ٹر دی رہی ہے او دھی بلا کہن دی ہے سر تے ماتم دا پرسا یار جیڑی سین بازار اچ چادر منگ دی رہی ہے انکل جی او دھی بلا کہن دی ہے اے عثمان دی دھی ہے جندہ جنازہ ادھی رات نو چویا اے توڑے بچیاں بھی پتہ ہے کہ علی دی دی بازار ٹوری پورا مجمع میرے اتے سوال کرے کتنا ٹوری تے کہڑے رنگے ٹوری پاکاں دا ممبر اتے قسم چاہواں تم بھی یو بات ہے قسم نہ چاہواں تم بھی یو بات ہے حسین دے ممبر تے ہاتھ رکھ کے پیادا اگر جھوٹ بولا سیدہ اتے سزا دے وے ماتمی کو ہاتھ ہویا تے او دا ماتم استے سارتے نہ آیا دکھ ضرور لگ سی علی دی تھی 18 بھراواں دے بہن او جدا قد بھراواں نہیں ویکھیا بازار چ پونا میل جتنے سید بیٹھی ہو پرسے دی دعوت بھی دیندا بازار چ پونا میل علی دی تھی اے جو ٹریے جی میں دا محرم نو حسین اکبر دے لاش تے ٹریا ہاتھ عباس دی امانت ماتم آوے سر تے جی میں بازار اتو پتھر لگ دے رو رو کے زینب آدیا سجاد آنکھ کھول میری مقتل آ گئی اللہ مان بھائی جی کراں مجلس ہو نہیں گئی بھائی مقصد روانے کوئی بندے مارن مقصد نہیں اتنی گرمی ویچ اتنی عبادت ہوندی رو رو کے آدیا یرمان ہے آج میرا غباس ہوئے آج میرے بھرا ہوئے نا آج میرا اکبر ہوئے روانہ لے لوگو ختم انتظار اتھے یک وین کر کے میں ممبر تو سلام پیا کرداں 10 محرم دا دیں چڑھیا میری سین مسومہ ایک خالی جام چایا مٹیاں تے روانہ لے لوگو در در تے گئی ہے مستور آگے ہاتھ جوڑ کیا دے بی بیاں کسی کول پانی ہوئے میری سین آدھی ایک گھوٹ دے ہو چاہ میرا اصغر بچ ویسے مظلوم دی مجلس سے بھائی سردار بن کے نہیں یار عزادار بن کے مظلوم دی مجلس سے ہو سکتا ہے تیرے پاس نال سجاد رات روندہ بیٹھا ہوئے ہاتھ کھول دے سو ہاتھ اگر عباس دی امانت ہے یا سر تے ہوئے یا سینے تے ہوئے اور روانہ لے لوگوں یاد رکھے زمانہ سر تے ماتم کرنا اے حسین دی حسرت ہے روانہ لے لوگوں جدی آئے نکل گئی ہے بزرگ انج پڑھ دے ہوں دے جو سر تے ماتم کرنا آلیہ دی حسرت سینے تے ماتم کرنا اے شبیر دی حسرت ہے میں علم تے ہاتھ رکھ کے پیادا جتنا حسین دا سینہ زخمی آئے اتنا زینب دا سر زخمی
اللہ مان بھائی تیری اپنی کسی غم میں چھائے نہ نکلے بھائی میرے آلے پر سے ویک سو میں مصائب کلوتا پڑ در تے گئی آدھی ایک گھوٹ دے اچھا میرا اصغر بچ ویسی بی بیاں فرمائے مسومہ اگر پانی ہووے آ تیرے اصغر تو پیارا کوئی نہیں فضل دی ماں اپنے خیمے ویچے منظر ویکھیا میری سین قرآن چایا آسمان علیہ پاس منہ کر کے پیا دی اللہ تے نہ اپنی عظمت دا واسطہ شالا حسین دی تھی ساڑھے خیمے نہ آوے کیوں عباس ہی کوئی نہیں پانی بھی کوئی نہیں جس بندے دی توجہ میرے علیہ پاس ہے رو کے فضل دی ماں پیا دیئے اے خالی ولی دادی دی پوتریے آئے مرحبا بھائی اتنے دیاں دے پیو بیٹھی ہو یا بہنان دے بھیرا بیٹھے ٹھیک کراں توڑے دل دا درد ہے اے خالی ولی دادی دی پوتری فضل دی ماں قرآن چایا میری سین پڑھ دی رہی سکینہ چپ کر کے وے دی رہی رومانا لے لوگو جے میں لے تھکیے بی بی دی حالت کے لیے سجا پیر چین دیئے کھبا رکھ دیئے کھبا چین دیئے سجا رکھ دیئے تھکیے مظلوم دے دی خالی جام مٹی تے سٹے اس چاچی دا مونڈا ہلا کے آدھیے شالا غریب کوئی نہ ہوئے مولا عباس اپنے خیمے وچ آئے عباس منظر ویکھیا اتنا رویل ماں لے عباس تیرے مولا عباس نے فرمایا فضل دی ماں میں نو سارے جنگی ہتھیار چاہ دے جنگ دی وردی پا کے المان عباس ٹردہ اس جاتے آئے یہ سترے جسست محنت کر کے آیا عباس اس جاتے آئے جتے حسین اکبر مرائی کھلوتا آئی میں شبیر دی نگاہ عباس تے پئیے تے امام نے فرمایا غازی لڑنا نہیں کیوں میرے نال علی دیاں تھی ہیں غازی میں غریب ہاں لڑنا نہیں مولا نے فرمایا کیوں اکبر دا بابا انہاں ساڑھا اکبر نہیں ماریا انہاں ساڑھے جوان نہیں مارے بدلہ لینا نہیں امام نے فرمایا عباس او سامنے 9 لاکھ او کربلا دا میدان اے سارے جنگی ہتھیار نہ لئی جا تے جتنا عباس دل آدھا اتنا لڑ ایک گل دا خیال رکھیں او تو اتھے لرسیں بدلے علی دیاں تھیاں شام دے بازار شبیر آدھے بازار اچھ لوگ اکسن مارو علی دیاں تھیاں بازار غازی آدھے میں کو بہن بھیرا دی چپ کھا گئی سونڈ اللہ بھیرا میں ایک دا تھوڑا جی آواز کھول دے سو عباس آدھے نا ویندہ میں میدان پہلے وین تے رومن ناسی تا ہر ازادار دے سی شردہ پرسا عباس آدھے نا ویندہ میں میدان غازی آدھے جی ویندہ بھی ہاں تے وقت لڑدہ نہیں لیکن علمان عباس آدھے آلیہ بہن حسین سردار غازی آدھے اللہ دی پوری کائنات اچ عباس آدھے کوئی ایسا جرنیل بھی کھاؤ جیڑا ہمت رکھ دا ہوئے تے نہ لڑے ہوئے کھلے آلیہ دیوان حقل مار کے علی دی دھیا دیئے عباس آتنو وڈا جرنیل بھی کھاواں علی دی دھیا دی عباسو آم جرنیل نا جند حکمت سورج چڑھدا ویا وطلاندہ ویا علی دی دھیا دی عباس مسلمانہ ہوں دی اکھان دے سامنے ہوں دی زوجن ماریا او نہ لڑیا او پسلیاں ترٹ گئیاں او نہ لڑیا سنہ دے پرزے ہو گئے او نہ لڑیا محسن شہید ہو گیا او نہ لڑیا دروازے نو آگ لگ گئی او نہ لڑیا غازی ہاتھ جوڑ کے آدھے علیہ دسیاں او کونا دی علی دیا دیے وے المالا عباس او ساڑا بابا علیہ ماتا ماوے زینب دیے غازی جدہ مسلمان ساڑے مان مار دیا اس سے ساڑے پیو دے گالے چرسیا آلیہ دیے میری ماں دیے مولا ارمان میرا حسن جوان اللہ مان بھائی اللہ مان بھائی اللہ مان بھائی بین انگل جی اوپر دا جے دے ہوتے مجلساں ہو جان دیئے نا روانا لے لوگو مجلس چ سید بیٹھی ہو خیر سید بیٹھی ہو ہاتھ جوڑ کے نیاز مولا ایک روایت دے اجازت دے سو اس علاقے آلے اکبر تریا علی دیاں تھیاں ماتم کے تھا بھائی جان اصغر تریا علی دیاں تھیاں ماتم کے تھا شبیر تریا قاسم تریا علی دیاں تھیاں ماتم کے تھا میں نو ذکر دی عظمت دی قسم ہے کربلا دا شہید وید عباس ہے پتو کیا لیا جدہ غازی تریا ہر بے بے آتی آئی واہ جابا سارے
मातम करो हर बेबे आदि आई हाय ओ साडा पर्दा अली दियां त्राए दियां ते वाल खुले होया ते ज़ैनब आदि आई जे वैंदा है मातम रल के करो वांजवे गाज़ी हाय एक मिन्नत भैणा ते लाचा केड़ी मिन्नत कल मिलने ना सेवार कैदियां वाले किवें पावन है ना समझाए जा किवें टुरना है सौरिया रोवण वाले लोगो हाले आलिया दा भैन मुक्का कोई ना अंकल जी अब्बास दियो भैन अगा वधिए जेड़ी सैन लाहौर च रुल के मर गए लाहौर वाली सैना दी गाज़े अल्लाह दे नां ते बाजार च बह के टुर ले सो अल्लाह दे नां ते पत्थर वे झल ले सो गाज़े इतना दसा किवें बोलना नाला हाथ बस दी अमानत मातम आवे हो शराबियां दे जरा बोल के वे रुसना चा किवें झलण न पथा अल्लामान भाई अल्लामान भाई अल्लामान भाई ओ बंदा मिजाजन मेरे मैं नौकर भाई जान जड़ा मजलिस च आ गया है ओदे आए नहीं निकले मुल्क च भाई जान सैकड़ा मजलसा मसाइब दियां मेरे हिस्से दियां इशमैन ते होंदियां रहियां रोवण वाले लोग एक बारी तुहाडा मेहमान आ तकलीफ दी माजरत तकलीफ भी देंदा जेड़ा है हल्के दा मातमी ओ हच आवे हल्के दा मातमी हुण थोड़ा सहारा दे इहो हाथ सर तेरा जेड़ा हाथ च आया है हल्के दा मातमी सज्जा हाथ सर ते होवे हाथ मैं सारे दे वेख लैन तू मातम न कीता दुख जरूर लगसी अब्बास घोड़े ते सवार होए सिर ते मातम दा पुरसा अब्बास फुरात ते आए अब्बास मशक भरिए ते 9 लाख च हाल चल पै गया उन्हें आखिया इनो आम न समझो ए सफीन आला अब्बास एक हराम ज़ादा फौजा नु हौसले दे दे के नेड़े लाया आया है ए जालिम आदा है एक भैन भिरा दी चुप खा गई है जालिम आदा हुसैन इजाजत देवे बात नस जवे है हुसैन इजाजत न देवे हराम ज़ादा दा इतना मारो भिरा नु भिरा दी लाश न लभे तेरा मातम आया है हुसैन टिप्पे ते चढ़िया है रो रो के आदा मैथों दूर ना वान्या सारे मातम करो नहीं टुर संगदा त्रोटो कमारो हुसैन नंदी गई मैं जिंदा नहीं मौला इबादत कबूल फरमा बानियान दे रिज़्क़ इज़्ज़त इज़ाफ़ा फरमा।